بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، ملتان اتے انگریزاں دے قبضے مگروں پورے پنجاب وچ مزاحمت دی تحریک شروع ہو گئی۔ پنجابی جو انگریز سرکار تے غداراں دیاں سازشاں پاروں کمزور ہو گئے سن، اک واری فیر اپنے آپ نوں اک جٹ کر کے اپنی ریاست نوں بچان دیاں کوششاں کرن لگ پئے۔ پنجابیاں نے چھوٹیاں چھوٹیاں ٹولیاں بنا کے انگریزاں اتے حملے شروع کر دتے۔ انگریز اس قدر بکھلا گیا کہ اوہنوں تاج برطانیہ توں مزید سپاہی تے اسلحہ منگوانا پیا۔ انگریز جنی شدت تے زور نال پنجابیاں نوں دبان دی کوشش کردا، پنجابی اونی بہادری دلیری نال ایہدا سامنا کردا۔ ایہہ اوہ زمانہ سی جدوں انگریز سرکار ہر طرح دی کوشش کر رہی سی کہ اوہ پنجاب نوں تاج برطانیہ دا غلام بنا لوے۔ ظاہر اے، جس دھرتی اتے بہادر تے انکھی پت جنم لیندے نیں، اوتھے کئی اجیہیاں جوٹھاں وی ہوندیاں نیں جیہڑیاں اپنی دھرتی ماں دی غیرت دا سودا کردیاں نیں۔ انگریزاں نوں اوہ غدار وی لبھ گئے جیہڑے پنجابی طاقت دے خلاف استعمال ہو کے اپنے لئی دنیا اکٹھی کردے رہے، پر ہمیشہ ہمیشہ لئی اپنیاں نسلاں دے متھے اتے بے غیرت لکھوا لیا۔ بہرحال، ایہناں بے غیرتاں تے انگریز دے کتیاں دی تاریخ اتے وی جھات پاواں گے۔ فی الحال اسیں اوہناں انکھی پنجابیاں دی گل کر لئیے جنہاں نے ملتان دے قبضے مگروں پورے پنجاب وچ انگریز دی نک وچ دم کر چھڈیا۔ سجن پیاریو، ملتان دی لڑائی دے نال نال جیہڑی وڈی لڑائی اس دھرتی اتے لڑی گئی، اوہنوں چیلیاں والی جنگ آکھیا جاندا اے۔ ایہہ انتہائی خون ریز تے خوفناک معرکہ سی، جیہدے وچ پنجابیاں نے بڑے ہی شاندار طریقے نال انگریزاں نوں وڈا نقصان پہنچایا۔ ایہہ جنگ 13 جنوری 1849 نوں لڑی گئی۔ اس جنگ نوں پنجاب ولوں وڈی مزاحمت دی آخری مثال وی آکھیا جاندا اے۔ جد دیوان مول راج نے انگریز سرکار دا سامنا کیتا تے دوجے پاسے راجہ شیر سنگھ اٹاری والا وی تاج برطانیہ دے خلاف باغیاں نوں اکٹھا کر کے میدان وچ آ گیا۔ چیلیاں والی جنگ وچ انگریز فوج دی قیادت جنرل گف کر رہیا سی۔ اوہدے بارے آکھیا جاندا اے کہ اوہ انتہائی سفاک تے تجربہ کار جرنیل سی۔ اوہدی سوچ ظالمانہ تے اپنے دشمن نوں قتل کرن دے نال جڑی ہوئی سی۔ جنرل گف بارے ایہہ وی آکھیا جاندا اے کہ اوہدے اس سفاک مزاج پاروں انگریز سرکار وچ ایہہ رائے پائی جاندی سی کہ جس تھاویں دشمن قابو نہ آ رہیا ہووے، اوتھوں دی ذمہ داری ایہنوں دے دیو، کیوں جے اپنی سفاکی تے ظالمانہ کارروائیاں نال اس قدر خوفناک فضا بنا دیندا اے کہ کوئی وی بغاوت یا انگریز دے خلاف کھلون دی جرأت نہیں کردا۔ چیلیاں والی جنگ بارے دس پیندی اے کہ پنجابیاں کول 20 توں 22 ہزار سپاہی سن، جد کہ برطانوی فوج کول کوئی 30 ہزار سپاہیاں اتے مشتمل فوج سی، جنہاں کول جدید توپ خانہ دے نال نال اوہناں غداراں دی مدد وی حاصل سی، جیہڑے اپنے دیش دی دھرتی دا سودا کر کے دشمن نال رل گئے سن۔ 13 جنوری 1849 دے دن شدید دھند تے سردی سی، جس دا فائدہ چکدے ہویاں انگریز فوج نے پنجابیاں اتے حملہ کر دتا۔ دیس پنجاب دے پتر اپنی جان تلی اتے لے کے اس حملے لئی پوری طرح تیار سن۔ اوہناں جیہڑی منصوبہ بندی کیتی، اوہدے نال انگریزاں دیاں کئی ٹکڑیاں گھیرے وچ آ گئیاں تے بہت سارے گورے افسر وی مارے گئے۔ ایہناں وچ کئی وڈے رینک دے افسر سن، جنہاں دا مرنا انگریز سرکار لئی ایہہ اجیہا نقصان سی جیہڑا اوہ کدی وی برداشت نہیں سی کر سکدا۔ اس جنگ وچ پنجابیاں نے گوریاں دیاں دوڑاں لوا دتیاں۔ گورے جاناں بچا کے نس گئے، پر فیر دوبارہ جد پوری تیاری نال اوہنے دیس پنجاب دے خلاف کارروائی شروع کیتیاں تے پنجابیاں نوں غداراں دی مدد نال تھاں تھاں تے شہید کروایا۔ چیلیاں والی جنگ بارے تاریخ دسدی اے کہ پنجابی مزاحمت دی علامت بنی۔ سکھ، مسلمان تے ہندو رل کے لڑے۔ اس اتحاد نے انگریز نوں اک واری فیر سبق سکھایا کہ پنجاب نوں جتنا کوئی ایڈا سوکھا کم نہیں۔ انگریز دعویٰ کردا اے کہ اس جنگ وچ اوہنے 5000 توں ودھ پنجابی مارے، پر حقیقت ایہہ ہے کہ جیہڑی گنتی دسی جاندی اے، اوہ جنگ دے بعد ہون والیاں موتاں نیں، جیہڑیاں انگریز نے اپنے غداراں دی مدد نال قتل عام وچکار کیتیاں۔ انج ہی انگریز نوں اس جنگ وچ بہت وڈا نقصان پہنچیا۔ دس پیندی اے کہ 7 توں 8 ہزار برطانوی فوجی اس جنگ وچ جہنم رسید ہوئے۔ انگریز نوں ایڈی وڈی مزاحمت دی نہ تے امید سی تے نہ ہی اوہنے سوچیا سی کہ کمزور ہوندا پنجاب اس بے جگری تے دلیری نال لڑے گا۔ بہرحال، جنگ دے نتیجے مگروں تاج برطانیہ نے جنرل گف دی چنگی طرح سرزنش وی کیتی تے اوہدی جنگی حکمت عملی تے شدید تنقید کیتی گئی۔ انگریز دے خلاف پنجابیاں دی مزاحمت اج وی اک اجیہی مثال دے طور تے یاد کیتی جاندی اے، جیہڑی مذہبی بھائی چارے دا روپ دھار کے پنجاب دی ایکتا دی گل کردی اے۔ اس جنگ وچ پنجابیاں نے اک مٹھ ہو کے اپنی دھرتی لئی لڑ کے ثابت کیتا کہ جیکر تسیں اکٹھے ہو تے فیر تہانوں ہرانا سوکھا کم نہیں۔ پر گل اصل اوہی ہے کہ جدوں تیکر دیس پنجاب دے واسیاں نوں غداراں نے اپنیاں سازشاں دے جال چ نہیں پھسایا، ایہہ قوم کدی وی کسے توں نہیں ہاری۔ چیلیانوالی جنگ مگروں چھوٹیاں موٹیاں کئی لڑائیاں ہوئیاں۔ پنجابیاں نوں سازشاں نال ماریا گیا، غدار ودھدے گئے۔ انگریز سرکار ولوں اوہناں لئی انعامی رقماں تے رقبے عطا ہوندے رہے تے دیس پنجاب اپنی بدنصیبی دے نال ویکھ ویکھ کے لہو دے اتھرو روندا رہیا۔ اس جنگ مگروں بغاوت ختم نہیں ہوئی، نہ ہی آکھیا جا سکدا ہے کہ پنجابیاں دا قتل عام کرن مگروں انگریز نے مکمل طور اتے پورے پنجاب تے قبضہ کر لیا۔ ایہہ گل ٹھیک ہے کہ بظاہر سرکار انگریز دی سی، پر حقیقت اس توں بہت مختلف سی۔ انگریز دے خلاف بغاوت کرن والے دھرتی دے پتر جدوں وی موقع ملدا، کمپنی سرکار نوں وڈا نقصان پہنچاندے۔ انگریز نے ہر ممکن کوشش کیتی کہ پنجابیاں نوں قابو چ رکھے، لوکاں نوں لالچ دتے، خوف دوایا، مذہبی بنیاداں اتے تفرقہ پوایا، پر پنجاب نوں پوری طرح اپنے قبضے چ نہ کر سکیا۔ چیلیانوالی جنگ ہووے یا فیر گجرات چ ہون والی لڑائی، پنجابی جس بے جگری نال لڑیا، اوہدا اعتراف انگریزاں وی کیتا۔ اس حوالے نال انگریزی کتاباں بھریاں ہوئیاں نیں، جنہاں وچ پنجابی جواناں دی بہادری دے قصے موجود نیں۔ اس جنگ نے پنجابی نوجوان نوں اجیہا سبق دتا، جیہنے دھرتی دے وسنیکاں نوں دو حصیاں چ ونڈ دتا۔ اک اوہ سن جیہڑے چپ کر کے انگریز دا قبضہ قبول کر گئے، تے دوجے اوہ جنہاں نے ہار منن دی تھاویں انگریز نوں للکارن دا فیصلہ کیتا، انگریز دے حکم منن توں انکار کیتا تے اجیہی بغاوت نوں شروع کر دتا، جیہڑی اخیر شہادتاں دا خراج لے کے انگریز سرکار اتے کاری ضرباں لاندی رہی۔ سجن پیاریو، ایہہ 1849 دے اخیر دی گل ہے، جد انگریز نے پنجاب دے خلاف ایہہ منصوبہ بندی کیتی کہ ہن اسیں آزاد سوچ رکھن والیاں نوں قتل توں گھٹ کوئی سزا نہیں دینی۔ اینی سختی کر دتی گئی کہ لوکاں دا جینا مشکل ہو گیا، ٹیکس ودھ گئے، لوکاں لئی گزارا کرنا مشکل ہویا تے اوہناں نے اجیہے مسیحا دی راہ تکنی شروع کر دتی، جیہڑا اوہناں دی آزادی دا پروانہ لے کے آؤندا۔ تسیں جاندے ہو کہ آزادی دا سفر سوکھا نہیں ہوندا۔ ایہدے پیر پیر اتے قربانیاں دینیاں پیندیاں نیں، زندگی قربان کر کے اپنے لہو دے دیوے بالنے پیندے نیں۔ کئی کئی نسلاں اس مقتل دی نذر کرنیاں پیندیاں نیں، فیر کتے جا کے آزادی دی سویر دا نظارہ ہوندا ہے۔ اج اسیں چیلیانوالی جنگ بارے تھوڑی جیہی گل کیتی ہے تے کل اسیں 50 دے دہاکے چ ہون والی سب توں وڈی بغاوت دا ذکر کراں گے، جس وچ سانوں اپنی قوم the hero رائے احمد خان کھرل وی وہالی دیندا ہے۔ ایہہ بغاوت کیوں ہوئی؟ کی ایہدے پچھے وی ملتان تے چیلیانوالی جنگ دی کوئی تحریک موجود سی، یا فیر رائے احمد خان کھرل دا کوئی ذاتی جھگڑا سی؟ اسیں پوری طرح چانن پاواں گے تے تہاڈے نال وچار وی سانجھے کراں گے، تاں جے تاریخ دے اتے پئی ہوئی دھوڑ حقیقتاں نال صاف کر سکیے، اپنی نویں پیڑھی نوں دسیے کہ اوہدا تعلق کیہڑی عظیم قوم نال ہے۔ اج لئی اینا ہی۔ کل اس موضوع نوں ہور اگانہہ ودھاواں گے۔ ساڈے نال جڑے رہوو، اپنی رائے دا اظہار وی کرو تے ساڈی رہنمائی وی کرو، تاں جے اسیں تہاڈے لئی اجیہیاں ہور تاریخی حقیقتاں لے کے سامنے آئیے، جیہڑیاں ساڈی نویں نسل لئی جاننیاں بہت ضروری نیں۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیس اتے اپنیاں رحمتاں تے برکتاں دی چھاں رکھے۔ ایتھے ہمیشہ سکھ تے چین دی فضا رہوے۔ ایہدے وسنیکاں نوں کدی تتی ہوا نہ لگے۔ فیر ملاں گے۔ رب راکھا۔